کدی فیصل دے دروازے تے رزلٹ تے پہنچنا ہے. ایک سوالی ہے سوال کر رہا ہے، آخر تے ویکھنا ہے کہ سوالی کون ہے اور سوال کیا کر رہا ہے. کدی فیصل دے دروازے تے، کدی آبدم آئی دی چوکھٹ تے، کدی ایم پی اے دے بنگلے تے، کدی شیخ وقاص تو پوچھدا ہے، کدی شیخ وقاص تو پوچھدا ہے، کدی پوچھدا ہے اعظم چیلے تو، کدی پوچھدا ہے اعظم چیلے تو. کیڑی شے پوچھدا ہے؟ میری ان قسمت بدلی گئی ہے، میتھوں کیڑی غلطی تھی گئی ہے، میری ہر تحصیل کھسی گئی ہے. مہربانی. کدی شیخ یعقوب تو پوچھدا ہے، کدی شیخ یعقوب تو پوچھدا ہے، کدی ونج خالد سرگانے دا دروازہ نت کھڑکائندا ہے، کدی رو کے حال دسیندا ہے. میرے حال تے کرم کمال ہوا، میرے حال تے کرم کمال ہوا، میں بھولتے ہاں سمجھا لے ہوا، مینوں دیگر راہ تے لا لے ہوا. مینوں باہر دے لوگ خریدو ہیں، مینوں وکن تو آپ بچا لے ہوا، میں جو تواں دا جھانگاں ویکھ لے ہو، میں جو ڈھائے پیا ہاں مینوں چاہ لے ہو. بہت مہربانیاں. مہربانی توجہ کہ کدی فیصل دے دروازے تے، کدی آبدم آئی دی چوکھٹ تے، کدی ایم پی اے دے بنگلے تے، کدی شیخ یعقوب تو پوچھدا ہے، کدی شیخ وقاص تو پوچھدا ہے، کدی ونج اعظم چیلے تے، کدی ونج خالد سرگانے دے ہر شام بوہا کھڑکائندا ہے، رو رو کے حال دسیندا ہے. میں بھولتے ہاں سمجھا لے ہوا، ایو کوئی تاں کرم کما لے ہوا، چلو دیگر راہ تے لا لے ہوا. مینوں باہر دے لوگ خریدو ہیں، مینوں وکن تو آپ بچا لے ہوا، میں تواں دا جھانگاں ویکھ لے ہو، میں جو ڈھائے پیا ہاں مینوں چاہ لے ہوا. جتنا ویدھن بال جہازاں نوں پچھا ہٹتے ہٹتے ڈھائے ویندن. کتھے ہوندن گھر جہازاں دے، ہک بے تو پوچھدے رہ ویندن. ہک بے نوں رو کے آدھے ہن اتھے سچ آکھن دی واقعی نہیں، اتھے منگلن سارے لیڈراں دے، اتھے ایئرپورٹ دی جا کائی نہیں. مہربانی نواز. جتنا ویدھن بال جہازاں نوں پچھا ہٹدے ہٹدے ڈھائے ویندن. کتھے ہوندن گھر جہازاں دے، ہک بے تو پوچھدے رہ ویندن. وت گل وچ پا کے باواں نوں کی آکھدن، اتھے سچ آکھن دی واقعی نہیں، اتھے بنگلن سارے لیڈراں دے، اتھے ایئرپورٹ دی جا کائی نہیں. سارا مسئلہ یار نصیباں دا، کیڑا جرم ہے یار غریباں دا. رو رو کے نت فریاد کرن، جنہاں گزریا ویلا یاد کرن، بل جنگ چ دیویں بجلیاں دے، مزدوریاں فیصلہ آباد کرن. مزار میں تالیاں بھائی، تالیاں کری، تالیاں تالیاں. اے حقیقت ہے، حقیقت.